کونین دی ہر چیز دے سامان محمد ہیں، کونین دی ہر چیز دے سامان محمد ہیں، توحید دے مضمون دے عنوان محمد ہیں۔ تے لوکی ایویں کہنا ساڈے جائے انسان محمد ہیں، کملے ایویں کہنا ساڈے جائے انسان محمد ہیں۔ اللہ دے خزانے کو جی میں چان لوٹاؤں، جو چان جنہ چان تے جنوں چان دلاؤں، میں تو سچ پوچھو تے کونین دے سلطان محمد ہیں۔ جو چان تے سورج پچھا موڑ لیا، جے موج تے آ جان تے چن توڑ دکھاؤں، خالق دی ہر شے تے حکمران محمد ہیں۔ آدم جنہ دل وچ ہووے سرکار دی الفت، مقبول عبادت تے نہ منظور ریاضت، ایمان تے اعمال دی بس جان محمد ہے، ایمان تے اعمال دی بس جان محمد ہیں۔ کونین دی ہر چیز تے سامان محمد ہیں، توحید دے مضمون دے عنوان محمد ہیں۔ کملے ایویں کہنا ساڈے جائے انسان محمد ہیں۔